الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم بآواز بلند درود پاک محبت نال اونچی آواز نال الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين تو شان حضور دی کیا پوچھ دیں تو شان حضور دی کیا پوچھ دیں جبریل ہے خدمتگاری دا رب سونے قسمائی چاہتن انمول پاک پیاری دا خود رات اندھاری کالی وچ سوئی گول دے مسکاری دا اکرام او سوئی نہیں رلن دا کدہ رل سکدے حبتاری دا لبيك يا رسول الله لبيك يا رسول الله لبيك نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سناخان مصطفیٰ حضور کی بلا پیر سوئل منظور سائیں آپ تشریف لیتے آگے ماشاءاللہ اسٹیج بعد آپ دی حضروں سے تمام حضرات کو فقط جو نعرہ سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک زمین تو لا مکان تو حکومت مصطفیٰ دیئے زمین تو لا مکان تو حکومت مصطفیٰ دیئے جتھوں مجرم بری تھی عدالت مصطفیٰ دیئے گناہگارو نہ گھبراو نبی سادا وسیلہ ہے گناہگاراں نو گل لاؤں اے عادت مصطفیٰ دیئے گناہگاراں نو گل لاؤں اے عادت مصطفیٰ دیئے معزز محترم سامعین کرام تمہارے سامنے اللہ تعالیٰ دی مقدس کتاب دے وچوں تلاوت کران دا شرف حاصل کیتے دعائے خالق کائنات صحیح صحیح معنی مفہوم بیان کران دی توفیق عطا فرماوے اللہ تعالیٰ تساں کو سنتے میں کو سناتے عمل کران دی توفیق عطا امام الانبیاء دے غلامو بخاری دے اندر حدیث پاک موجود ہے میرے نبی میں
آنکھوں ممبر دے کھڑتے خطبہ ارشاد فرمے دے کھڑن صحابہ دا مجمع موجود ہے حضور خطبہ دین دیاں میرے نبی نے ارشاد فرمایا ان اللہ خیر عبدن بین الدنیا و بین ما عندہو میرے نبی فرمایا صحابہ اللہ تعالیٰ نے ایک بندے کو اختیار عطا فرمائے او بندہ چاہے تا دنیا تے رہ سکدے چاہے تا رب دی بارگاہ دے اندر حاضر تھی کھڑ دے تھی سکدے باقی صحابہ خاموشن لیکن صدیق اکبر روندے کھڑے ہن صدیق اکبر روندے کھڑے ہن گویا ایہو کچھ بھی اکھیں دے کھڑے ہن اج فال فراق دسے دیئے محبوب کنے نکھڑے دیئے گج بجتے آنکھو سبحان اللہ آج فال فراق دسے دیئے محبوب کنے نکھڑے دیئے یار فرید نہ کھڑ مکلایا باری بار ہجر سر آیا ہو سک ساڑیاتے تانگیں تایا تتی قسمت رو دے دے دیئے امام الانبیاء دے غلام جناب صدیق اکبر دی ذات گرامی دے اکھی دے وچوں ہنجو دی برسات جاری تھی ہے صحابہ پوچھنا کیتے صدیق روندے کیوں اے تا اچھی تے سونی گال اللہ تعالیٰ نے کہیں بندے کو اختیار عطا فرمائے دنیا دا اور آخرت دا صدیق اکبر نے فرمایا لوگو تساں کو پتہ کہنی جہاں بندے کو اختیار عطا فرمائے او میرے لجپال نبی ہے جہاں بندے کو اللہ تعالیٰ نے اختیار عطا فرمائے او میرے لجپال نبی امام الانبیاء دے غلامو سارے حضور زندین المختصر چل دیاں آخری گال دے والے اجازت آکھو سرکار دا غلام دھیات دے اندر رہن والا میرے نبی دا غلام قرآن کریم پڑھ دیاں جڑے ویلے آیت مبارکہ پڑھی اس ولو انہم از ظلمو انفسہم جاؤ کا اکھی دے وچوں ہنجو دی برسات جاری تھی گئی ہے دل دے اندر طلب حضور دے دیدار دی آنکھو قرآن چم کری تے بند کی تس ارادہ کی تس بننا مدینے نبی دی زیارت بھی کران حضور کنے بخشش دی دعا مگواما کیونکہ اللہ رب العالمین نے بن نبی دا در لکھے اللہ تعالیٰ آیت دے اندر فرمائے نا لوگوں جڑے ویلے ظلم کربو میرے نبی دے دروازے تے بنو ظلم کہیں قسم دی ہوئے گناہ کئی قسم دی ہوئے جڑے ویلے کربو تا میرے نبی دے دروازے تے ونجو اور اتھوں ارادہ کیتے سمجھنا آنکھوں مدینہ دے سرزمین تے نبیین دے سلطان دی زیارت بھی کر رہا نبی کنے اپنی بخشش دی دعا بھی مگواما جنا اے مدینہ دی سرزمین تے میرے نبی دے غلام دے نال ملاقات تھی ہے ایمیں ہاتھ جوڑ دے عرض کریں دے حضور نبیین دے سلطان دے نال ملنا حضور دی زیارت کرنی ہے جنا نبی دنا گیتس حضور دے غلام دی تھار نکل گئی ہے ہاتھ بھرتے عرض کریں دے سونیا میں کوئی ڈکھلی گالت نہیں کیتی تو ساروں دے کیوں گویا او زبان حال دے نال جواب دیتے جہاں کو پیر فرید نے بیان کیتے دل محبوب کیتے کرلاوے تڑپاوے تے غم کھاوے دکھ پاوے سول نبھاوے سبحان اللہ دیوہ توجہ کرے سو جان میں حاضری این موقع دے ہوتے دل محبوب کتے کرلاوے تڑپاوے تے غم کھاوے دکھ پاوے سول نبھاوے یہ طور تیرے بے دل کوئی محرم راز نہ ملدا کیا حال سناوا ہو دل دا ہو کوئی محرم راز نہ ملدا آنکھوں عرض کی تھی سونیا میں تکلیف والی گال
میں سمجھا کہنی عرض کی تھی سونا چاہے نبی دی زیارت واسطے آئو او نبی تترے جڑے تھی گن دنیا کنے پردہ پا چکے ترے جڑے گزر چکے سارے نبی دنیا کنے زہری پردہ فرما چکے جدن سونی اسنا جوان رووی پہ عقیدہ سونا ہا والا واپس نہیں گیا کہ میں واپس ونیا عرض کی تھی حضور جکر دنیا تے نہیں مل سکے اساں کو اساں حضور دی زیارت نہ سے کر سکے تا سیدھا عقیدہ ہے سارے نبی زندہ ہیں مزار تے تک گھن جلو جدہ این مزار دے ہوتے این آکری تے آکھو میرے نبی دی مزار مبارک کو پوسے دیں دے گویا ایہو کچھ حال زبان حال دے نہ لکھیں دا کھڑے لجپال ساول ہو لگیا نبھا چا کو جھیتے کملی نو گل نال لاچا لجپال ساول او پھلڑی جو پیا لٹڑی جل گئیا پھلڑی جو پیا لٹڑی جل گئیا تو سمکھ وطایا پاگل متھیاں ہو اگا کہہ نہ کر ساں ہو بخشو خطا نو گل نال لاچا لجپال ساول جدہ آئے روزے تے